او ابا جی، غلط ہو گیا جے ساڈے کولوں۔ او پترا، غلطی تے ہو گئی۔ اوئے مینوں ڈر اے اس گل دا کاکا۔ او بہہ جا، توں کی گھماس گھوڑے کھیڈدا پھرنا؟ بہہ جا میرا پتر، چل مینوں تے مجبوری پئی سائیکل چلان دے۔ ابا جی، تہاڈا بیڑا ہی تر جاوے۔ بیڑا ترن ڈیا، پہلے مینوں ایہہ دس پتر، مینوں تے اینا دکھ ہون ڈیا۔ اوہ جیہڑا پانی دم کرایا سی نا، آہو۔ اوہناں انھیاں واسطے، اوہ میرے جوائی بھائی نے پی لیا پتر۔ مینوں ڈر اے کدھرے کچھ ہو نہ جائے کاکا۔ مصیبت۔ اوہ انھیاں دی آواز ای۔ اگوں کے پتر؟ گوگے آئے۔ میں ویکھ لواں کتے ایتھے لنگڑے تے نہیں پھرن ڈئے۔ جگن ویکھاں کتھاں گوگے۔ میرے کول تے بڑی زیادتی ہو گئی۔ میں تے دم کرایا سی کڑی اس کر کے کہ اوہ جیہڑے لنگڑے انھے، اوہ جیہڑا میرا جوائی پی گیا۔ میں تے ڈک گوگے۔ میرا منڈا پتہ نہیں دعا کرے گا۔ لگدا اے، ویکھ تے سہی بابے دیاں مچھاں کڈیاں چٹیاں وا۔ لگدا لسی پی کے منہ نہیں صاف کیتا ایہنے۔ بھائی، تسی جگتاں کر سکدے او، تسی نسے بھجے پھرن ڈئے۔ ایڈی اچی آواز لگدا اے ٹارزن دی فیملی چوں اے۔ کیا بات ہے بابا جی! کی گل آ؟ ڈھول وجا لیندے او؟ نہیں، میں ڈھول نہیں، ڈھولکی وجا لینا۔ باہر نکل ذرا، تینوں میں دسدی آں۔ باہر نکل، پھینی اے کل منہ ہی اے تیرا۔ کی گل اے؟ کی ہو؟ میرا بندہ کتھے؟ کی ہویا؟ کی میرے بندے تے مل مار کے بہہ گئی اے؟ کی مل مار کے بیٹھے؟ تیرے جیڈا کرنٹ ہوندا، میرے کول آؤندا ہی نہ۔ سالیے، اپنیاں تیریاں ڈیاں اڈیاں پئیاں نیں تے مینوں کہندی اے۔ میں کہیا توں کیتا کی اے؟ کی کیتا؟ میرا بندہ میرے کول اے، تینوں کی ٹینشن اے؟ بس بی بی جی بس۔ ایہہ بند کر دیو اپنا کتی چیکا۔ کیوں؟ ایہہ کی خانہ خراب، بیڑا غرق ہو گیا اے۔ او کی ہویا؟ او سیٹھ صاحب انھے تے لنگڑے ہو گئے نیں۔ او نہ۔ ایہہ کی کہہ رہیا؟ میں سچ کہہ رہیا بی بی جی۔ پر اوہ کی ہو گیا؟ دھیے، مینوں معاف کر دے، ایہہ غلطی میرے کول ہوئی اے دھیے۔ میں تے چاہنا ساں دم والا پانی اوہنوں پیا کے تیرے پیار دے وچ اوہنوں پاگل کر دیاں۔ اوہو ابا جی، تہانوں کنی واری سمجھایا اے، دھیاں لیکھاں نال وسدیاں نیں، تویز دھاگیاں نال نہیں۔ تے جے ہن اوہنوں کچھ ہو گیا تے ساری زندگی واسطے رنڈی ہو کے تہاڈے بوہے تے بیٹھی رہواں گی، فیر برداشت کر لو گے؟ او میرے ربا، مینوں معاف کر دئیں، میں اپنے ہتھیں اپنی دھی دا گھر اجاڑن لگا ساں۔ اوئے ربا۔ کتھے نیں ہن؟ میں سیٹھ صاحب اندر، میں لے کے آیا بی بی۔ سیٹھ صاحب! سیٹھ صاحب! یا اللہ پاک، ساڈیاں غلطیاں دی سزا ساڈے پتر نوں نہ دے۔ اللہ میاں، ایہنوں ٹھیک کر دے۔ ایہہ ساڈی تے میری دھی دے سر دا سائیں ربا۔ اسی جاننے آں کہ انھے دی زندگی کی اے۔ ربا، ساڈیاں غلطیاں دی سزا ساڈے منڈے نوں نہ دے، سانوں معاف کر دے۔ او سانوں وی پتہ لگ گیا انھیاں دی زندگی کی ہوندی اے۔ اج میرا پتر وی لولھا لنگڑا ہو گیا۔ او ربا، مینوں معاف کر دے، میرے کول جو غلطی ہو گئی، میں اس گل دی توبہ کرنا واں۔ سوہنیا ربا، جے ساڈے منہ کوئی بولیا چولیا برا لگیا تاں سانوں معاف کر دیو۔ ایہناں نوں ٹھیک کر دیو، جنج کہن گے اسی اونج رہ لواں گیاں۔ اک واری تسی ٹھیک ہو جاؤ۔ ابا جی، کچھ کرو۔ او پترا، ہن اللہ اگے توبہ ہی کرنی اے اساں۔ بی بی جی، میں ایہناں واسطے شربت لے کے آنا واں، اوہ پین گے تے انشاءاللہ ٹھیک ہو جان گے۔ میں لے کے آیا بی بی جی۔ ایہہ لو صاحب جی۔ فٹافٹ پیا، فٹافٹ۔ کڑیے، منڈا ٹھیک ہو گیا؟ ہاں جی ابا جی، ٹھیک ہو۔ شکر اے میرے مالکا، توں مالک ایں، توں خالق ایں، توں صادق ایں، توں رازق ایں، توں جابر ایں، توں صابر ایں تے توں رحیم ایں۔ اج پتہ لگیا کہ توں ایڈا رحیم ایں، ایڈا رحیم ایں۔ ساڈے اک واری معافی منگن تے سانوں توں معاف کر دیندا۔ اگے توں اسی کدی کوئی ایسا گناہ نہیں کراں گے جیہدے وچ ساڈیاں دھیاں دے گھر خراب ہون۔ ربا، مینوں معاف کر دئیں پتر۔ تسی وی معاف کر دئیں پتر۔ تسی وی توبہ کرو۔ 5 منٹ لئی میں لنگڑا تے انھا بنیا، مینوں پتہ زندگی کنی عذاب اے۔ شکر اے ہینگ ہون توں بچ گیا۔ یا اللہ تیرا شکر اے، میں تے ڈر گیا ساں میرے مالک۔ پتر، بس! ہینگ توں ہو گیا سیگا، بس توں پکھا چلا لیا۔ ایہناں دا بیڑا تر جے۔ بیگم، میں ہن اک فیصلہ کیتا اے، ایہہ وی ایتھے نہیں رہن گے، ایہہ وی ایتھے نہیں رہن گے۔ جے تسی ضد کرنی، تسی نکلو۔ ابا جی، جو تسی کیتا سی، میں اینے جوگی تے نہیں کہ تہانوں ایہدی سزا دے سکاں، کیونکہ تسی میرے باپ ہو۔ میں صرف تہانوں اینا کہنا چاہ رہی ہاں، میں چنگی یا ماڑی ہاں اپنے گھر چ، مینوں کدی ویکھن وی نہ آنا، میرے گھر چوں چلے جاؤ۔ اچھا دھیے، معاف کر دے۔ مالک تیرے سائیں نوں تیرے سر تے قائم دائم رکھے۔ چلا اوئے۔ کدھر نوں جانا؟ ہیں؟ 500۔ ادھر چلا سی۔ پتہ میں وی جاواں۔ چار واری ایہناں دی وجہ توں میں لینٹر صحیح کروایا، میں کہیا خورے لینٹر خراب اے۔ ابا جی، تسی وی چلے جاؤ، میں پیمنٹ بھیج دیاں۔ چلو ٹھیک اے پر۔ اوہنوں جانا اے، نکلو ایتھوں تسی وی۔ میں کہندا سی پتر، مینوں تسی ایتھے ہی رہن دیندے، تسی کتے ہور مکان لبھ لیندے۔ تسی اودھر نوں نکلو بھائی جان۔ چلو، ہل جلو تے جا کے کرو ذرا۔ میں کہیا جانو، آئندہ توں بعد تسی جنج کہوو گے، اسی اونج ہی رہواں گیاں۔ بس ٹھیک اے، جا کے فوجی کٹنگ کرا۔ میں کہیا جی سورتاج۔ ایہہ لو سورتاج۔ مینوں معاف کر دیو، بس چھیتی چھیتی کر دیو۔ توں آپے حساب لا لے، میرا چھیتی وی آرام نال ہی۔ چلو اندر، خانہ خرابو۔ گل سن میری۔ ہاں جی۔ جے سوں گئیاں نا، تے ہوش چ رہیں۔